جٹ دے والد محترم ولوں میرے واسطے 1000 روپیہ محبت آئی آ، بہت بہت شکریہ، زندہ باد جی۔ ایدھرلے پاسے 372 گاہوے نویں چک دی ٹیم ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی کہ سب توں اگے خوشی دگا والا، اس توں پچھے عثمان جٹ، اس توں پچھے عمر دیول، وقار جٹ، اس توں پچھے عادل بلا، اس توں پچھے آ گیا جشان دیول پاکستان آرمی والا، اس توں پچھے گولی میزائل علی سپاں والا۔ تاڑیاں مار دیو، 372 گاہوے نویں چک دی ٹیم ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی۔ اور استاد غلام غوث جی، مہربانی کرو، تسیں وی ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ استاد غلام غوث جی، مہربانی کرو۔ اور ساڈے علاقے دا سر کڈھواں نام چودھری عابد گجر ہوناں نے چودھری وقار جٹ ہوناں نال پیار کیتا، چودھری راحت دیول صاحب ہوناں نال پیار کیتا۔ بھائی عابد جی، بہت بہت شکریہ تہاڈے پیار دا۔ اور ساڈے ویر مدینہ میڈیکل سٹور اڈا سلونی چاہل، چودھری زین باجوہ صاحب، چودھری داؤد وڑائچ دے ویر ولوں پیار پریتاں، نمبر 1 میڈیسن کہندے مدینہ میڈیکل سٹور، بہت شکریہ۔ اور عرب فوڈ اینڈ قلفہ سینٹر، چودھری عبدالستار گجر اڈا سلونی چاہل والے، چودھری عبدالجبار گجر فوجی صاحب، عدیل گجر لاہور والا، ایہناں دی سنگت دا بہت بہت سواگت، زندہ باد جی۔ ہاں جی، استاد غلام غوث جی، مہربانی کرو، لے آؤ ٹیم گراؤنڈ دے وچ۔ اور لنگر کمیٹی چیئرمین چاچا افضل جٹ جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ لنگر کمیٹی چیئرمین چاچا افضل جٹ جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور استاد غلام غوث جی، مہربانی کرو، ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ اچھا یار، ایہہ میچ توں بعد انٹرنیشنل سٹار عبیداللہ سگھیڑا، سردار ذوالقرنین ڈوگر جی، حاجی سلمان مغل جی، بالکل تیاری کر لو ٹیماں دی۔ پاسے 134 دی ٹیم ایس سمیں کہندے گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی، 134 دی ٹیم۔ بہت شکریہ بھائی ولید، بہت شکریہ۔ ساما جی، یار ولید آ گیا، میرا پرانا یار ای، تینوں میں دس دیواں۔ الماس کلا کتھے آ؟ بہت سوہنا چونا لاؤندا یار۔ چودھری راحت دیول دا بھائی ایہہ لاڈلا وا۔ کی کہہ سکدے بھائی وقار؟ ہاں جی، ایہہ میاں اویس دبئی والے دی وجہ توں اسیں ایہنوں چھڈ دئی دا، ایتھے بہت ساڈے رولے آ۔ بہت بہت شکریہ۔ اوئے آہ نکا میچ آ، وچ کینیڈا والے منڈے ٹرے پھردے آ۔ اوئے آہ مانا جٹ وچ ٹریا پھردا، حافظ راجہ زین، اوہ فیصل گجر، اوہ دے کہندے شادا رینچ، اوہ پالی گجر انٹرنیشنل سٹار دے چیتے ٹرے پھردے آ۔ اوہ منڈا موٹر سائیکل والا، سمان ہتھ کھڑا کریں، توں ای آ؟ یس۔ آہ منڈا وی کہندے دھن دھن کرائی پئی آ، جٹاں دا پتر۔ ماں جی بہت شکریہ، اللہ پاک تہانوں خوش رکھے۔ اچھا یار، آہ اک ماں جی ہونے نا ہر ٹورنامنٹ چ سانوں ٹکردے آ۔ تہاڈا دل نہ وی کریا کرو نا، ایہناں کول نمکو آ، پھلے آ، پاپڑ آ، دال شال آ، ایداں دیاں چیزاں بچیاں، ٹافیاں۔ پلیز، ایہہ 10-20 روپے دی چیز لین نال تہانوں کوئی فرق نہیں پیندا، تے لے لیا کرو، بڑی مہربانی آ۔ اسامہ ہتھ کھڑا کریں ہاں، اسامہ کتھے؟ اسامہ میرا یار، موٹر سائیکل مل گئی آ نا؟ تیرے ول وی مٹھیائی رہندی آ پتر۔ ولید نوں میں کھاتے چ لکھا داں گا۔ اچھا یار، اک گل آ بھائی، چودھری راحت دیول صاحب اور چودھری وقار جٹ، چودھری شہباز گجر، چودھری طاہر جٹ، چودھری بشیر جٹ دے پتر نیں، اپنے سارے بھرا نال گنڈھ کے بھائی راحت اوہناں نے میلہ نکا جیہا لے کے ٹرے سی۔ اج دیکھ لو، ہجے وڈا میچ ہونا، دنیا آ رہی آ تے ماشاءاللہ گراؤنڈ مکمل بھر گیا۔ ایہہ سمندری کبڈی کمیٹی دا بہت بہت thank you کردے، جنہاں دے زیر اہتمام اج دا میلہ ترتیب دتا گیا۔ اور استاد غلام غوث جٹ جی، بہت بہت شکریہ۔ اور مدینہ میڈیکل سٹور، اڈا سلونی چال، چودھری زین باجوہ، داؤد وڑیچ میرے ویر، عرب فوڈ سینٹر والے، قلفہ سینٹر والے، ایہناں دا قلفہ ای کہندے لہندے پنجاب چ بڑا مشہور آ۔ عدیل گجر لاہور والا، بہت بہت شکریہ۔ وڈیاں ٹیماں کٹاں کر لو۔ میاں الماس کلا کہندے، حسن جٹ، تالش جٹ، یار عادل سندھو، عثمان جٹ، عبداللہ آرمی والا خان ساڈا یار، لڈو بھٹی آرمی والا، بائی جی کشان ہونے، عثمان جٹ ہونے، ایہناں دا وی thank you کردے آں جنہاں نے اس میلے نال پیار کیتا۔ اور چودھری راحت دیول صاحب نے، چودھری وقار جٹ، چودھری طاہر جٹ، شہباز گجر ہوناں نے اپنے سارے ویر نال جوڑے آ۔ اور سید کاشف شاہ، گدی نشین دربار عالیہ بابا سلطان شاہ کبڈی میلہ، اور سعید خان نیازی، سجاد باجوہ صاحب، چودھری سہیل طارق صاحب، چودھری طلحہ نواب صاحب، زہیب جٹ جی، بہت بہت thank you. زندہ باد چودھری اشفاق دیول صاحب، زندہ باد۔ میاں اویس میرا یار دبئی والا۔ لو جی ملو سائیڈاں، زاہد جٹ جی، مارو وسل ذرا اتوں، وڈا میچ آ۔ بھائی شہباز گجر اور رانا شکیل، وسل ماریے ذرا، ہن کریے شروع کوڈی۔ ہاں جی، ایدھرلے پاسے کہندے کبڈی پاؤن واسطے ٹر پیا۔ بس بھائی، اوہ اوتھے چل جا، ڈھیریاں لاگے، ڈھیریاں لاگے بلاؤن ڈیا۔ بھائی شہباز گجر تاں ڈھیریاں لاگے بلاؤن ڈیا۔ ہاں جی، ایدھرلے پاسے کہندے موٹر سائیکل دا جیتو منڈا کہندے کبڈی پاؤن واسطے ٹر پیا ای او۔ عثمان شکر گڑھیا آ موہرے چار ایس سمیں کھلوتے ای او۔ آ فیصل گجر انٹرنیشنل کھلوتا ای او۔ اور نال اوہدے کھلوتا ای او چھانی۔ ایس سمیں ٹکر ہو گئی او۔ اور چھانی دے نال کہندے ایس سمیں ہو گئی او ٹکر۔ عثمان شکر گڑھیا تے چھانی۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں 134 دے کھاتے۔ بھائی ولید جٹ جی، ایدھر سٹیج تے آؤ۔ بھائی ولید جٹ، اسامے دا ویر، ایدھر آوے سٹیج تے۔ بھائی ولید جٹ جی، سٹیج تے آؤ۔ ایدھرلے پاسے آ کبڈی پاؤن واسطے فیر منڈا اگلے ول ودھیا ہویا شمریز رندھاوا۔ آ موہرے ایس سمیں کہندے ٹکر ہوئی او۔ آ شمریز رندھاوا، دھن دھن دھن۔ پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے آ شمریز رندھاوے دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے ٹر پیا ای او عدیل، کہندے کبڈی پاؤن واسطے رانا عدیل ٹر پیا ای او۔ اور اگلی گل کرن گے میرے استاد محترم۔ چل وی عدیل پا کبڈی، کہ بندہ گل توں پچھانیا جاندا، شجرے دی لوڑ کوئی نہ۔ اگے کہندے پالی گجر دا چیتا کھڑا، چھادا رینچ، اگے فیصل گجر، اگے استاد غلام غوث جٹ۔ آ منڈا نکلیا چھادا رینچ، عدیل، بلے اودھر دے چودھری راحت دیول دی کبڈی ویکھ کے۔ آ منڈا کہندا، پرے، don't touch me, کیا کرتے ہو، کیوں چھوتے ہو، مجھے جیتنا ہے۔ نمبر عدیل دا، نمبر ہو گیا عدیل دے کھاتے۔ جی او عمر دا ویر کہندے کمال پرفارمنس کردا۔ ایدھرلے پاسے کہندے کبڈی پاؤن واسطے ٹر پیا ای او ارسلان، ارسلان کبڈی پاؤن واسطے۔ آ موہرے وقار دیول کھلوتا، وقار جٹ کھلوتا ای او۔ آ موہرے کہندے کھلوتا ای جیشان دیول پاکستان آرمی۔ آ موہرے کہندے رانا عمر کھلوتا ای او۔ آ موہرے ایس سمیں لگا ای او۔ آ دیکھیں کی بندا ای او۔ آ ایس سمیں 372 دا شیر اور پوائنٹ ہو گیا کہندے ایس سمیں جافلان دے کھاتے۔ اور گہہ گھڑواں شکریہ ادا کردے آں بھائی کاکا عرب فوڈ والے، بھائی عبدالستار گجر دے چھوٹے ویر، او سٹیج آون تے ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی عبدالستار قلفہ سینٹر والے، اوہناں دا شکریہ ادا کردے آں۔ ایدھرلے پاسے کہندے عثمان شکر گڑھیا، آ موہرے دیکھیں لگا آ ایس سمیں کہندے چھادا رینچ، آ موہرے چھادا رینچ اور پوائنٹ ہو گیا ایس سمیں عثمان شکر گڑھیے دے کھاتے۔ ایدھرلے پاسے اگلی کبڈی پاؤن واسطے فیر ٹر پیا منڈا ایس سمیں اسامہ جٹ، کہندے کبڈی پاؤن واسطے۔ آ موہرے ایس سمیں لگا ای اوہ منڈا۔ آ دیکھیں کہندے مانا جٹ، آ دیکھ، آ 208 والا مانا جٹ۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا 372 گاہوے نویں چک دے کھاتے۔ اچھا یار، چودھری راحت نے، چودھری وقار نے کم تے ویکھ لو اپنے ولوں بڑا وڈا کیتا، وڈے ٹرالے لائے آ، لیکن آ جیہڑی دنیا آ رہی آ، کتھے کھلونی آ؟ ویکھ لو، وڈا میلہ کراتا ای بابے سلطان شاہ موتیاں والی سرکار دا سالانہ میلہ۔ ایدھر پے گئی کبڈی، عمر دا ویر عدیل۔ اودھر دیکھ استاد غلام غوث جٹ، اچیاں نیں گلاں تیرے یار دیاں، اچیاں نیں گلاں تیرے یار دیاں، زندہ باد۔ تے کبڈی پائے گا منڈا میدان دے وچ۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے کہندے ٹر پیا لالا عثمان، کہ ڈولیاں تے سکھاں دی تبیتڑی پائی او۔ آ موہرے وی کہندے ایس سمیں وقار جٹ لگا ای او۔ آ دیکھیں وقار تے لالا، آ وقار تے لالا، اور پوائنٹ ہو گیا کہندے ایس سمیں لالے دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے ٹر پیا آ کہندے موٹر سائیکل، مان سنمان آ ایس منڈے نوں۔ ایہہ منڈا کہندے سمان جٹ، ایہہ جہانگیر والیے چاچے کہندے منڈے نوں موٹر سائیکل دے رہے آ۔ ایہہ بابے جانے گجر کول ٹریننگاں کردا منڈا۔ اگوں نکلیا رسیانے والا کوڈو، فیصل کوڈو۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ اج چودھری طاہر بشیر جٹ بڑا راضی آ۔ اج چودھری راحت دے بھراواں نے بھائی چس بنھ چھڈی آ۔ آ گیا استاد سلیم، آ گیا استاد سیمی دا پٹھا، رندھاویاں دا پتر۔ جے اوہناں دی بندوق ہکاں پاڑدی آ مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ مانا جٹ رندھاوا، استاد سلیم دا پٹھا کر گیا کمال، نمبر ہو گیا رندھاوے دا نمبر۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے عادل بلا ٹر پیا۔ آ موہرے کہندے ایس سمیں ببر شیر کھلوتا ای او، ایس سمیں کہندے ہوئی او ٹکر۔ آ دیکھ بھائی مانا جٹ جی، ایدھر آ، چاچے بشیر کولوں تیرے واسطے مان سنمان۔ عثمان شکرگڑھیا میرا ویر ایدھر آ، ہر ریڈ تے چاچے بشیر ولوں تیرے واسطے مان سنمان۔ عثمان شکرگڑھیا ایدھر آ میرا ویر۔ ایدھرلے پاسے کہندے پوائنٹ ہو گیا جاف لین دے کھاتے۔ آ منڈا طیب آ گیا۔ آ منڈا کہندے استاد غلام غوث جٹ دیاں بئی ٹریننگاں بولدیاں منڈیاں چوں۔ چل وی شیرا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ بلے بلے ہوئی ہوئی میدان دے وچ۔ آ وقاص، آ وقار جٹ نکلیا باہر، ڈکن دیاں ٹرائیاں۔ ایہہ شہباز گجر کہندے ریفری دا پٹھا ای۔ ایہہ منڈا کہندے وقار، اک کہندے چودھری راحت دیول دا یار وی آ وقار جٹ۔ نمبر کہندے شہباز گجر دے پٹھے دا۔ اودھر ساڈا ویر میاں اویس دبئی والا، بہت بہت شکریہ میاں اویس دبئی والے ولوں 1000 روپیہ دوواں کمنٹیٹراں واسطے مان۔ بہت شکریہ۔ ہاں جی، ایدھرلے پاسے اوہ کہندے آ جاف لین دے کھاتے پوائنٹ ہو گیا۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے ٹر پیا لالا، پاؤن واسطے ٹر پیا لالا سمان کمبوہ۔ ایہہ منڈا نکیاں منڈیاں چوں نکل کے اتلے لیول چ آیا جی۔ ایہہ لالے عبیداللہ ہوناں دا بھائی پیار اے ایس منڈے نال۔ ایہہ فخرِ پاکستان دا پٹھا آ لالا سمان کمبوہ، جو جو ہنی سنگھ والی کٹنگ کر گیا کمال۔ بلے بلے ہو گئی میدان دے وچ۔ اودھر ساڈا ویر عزت مآب جناب چودھری رفاق دیول صاحب دبئی والے، دوواں اناؤنسراں واسطے 2000 روپیہ محبت آئی آ، بہت بہت شکریہ۔ ہاں جی بھائی فیصل ملک 465 والے، بھائی شہباز گجر بلاؤن ڈیا گراؤنڈ چ آوے۔ بھائی فیصل ملک آ جا میرا ویر۔ ہاں جی، ایدھرلے پاسے کہندے، ہاں، ٹائم۔ آ فیصل ملک آ چٹے کچھے والا۔ ہاں جی، ہاں جی، استاد جی۔ ایہہ منڈا بابے جانے گجر دا شاگرد آ، کئی میلیاں چ بیسٹ ہو گیا ای۔ ایہہ منڈے نے دھن دھن کراتی آ۔ ایدھرلے پاسے کہندے ٹر پیا شمریز رندھاوا۔ آ موہرے کہندے 208 والا مانا جٹ۔ آ دیکھیں، آ دیکھیں کی بندا۔ آ دیکھیں ایس سمیں، آ رندھاوے دا پت، آ چاچے سلیم دا کہندے شاگرد، آ پٹھا ای آ چاچے سلیم دا، آ موہرے وی 208 والا مانا، مانا۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے مانے دے کھاتے۔ بلے بلے۔ لے وی چودھری بشیر جٹ، ویکھ لے منڈیاں the performance. Chaudhry میاں اویس دبئی والیا ویکھ، تیرے بھراواں دا میلہ پھبیا۔ چودھری وقار جٹ سلونی جھال والا، چودھری راحت دیول صاحب، مان کردے ویراں تے۔ آئی ملک فیصل، آہ منڈا کئی میلیاں the best number ملک فیصل دا۔ ویکھ لے یار، گل ویکھ لے، وڈے ٹرالے لائے تے گراؤنڈ چ کھلون دی جگہ فیر نہیں بچی، وڈا میلہ۔ ہاں جی، ایدھرلے پاسے اوہ کہندے 2 نمبر توں آہ دیکھ لگا ایس سمیں پاکستان آرمی the tank. اج شان دیول بابے جانے گجر دا کہندے شاگرد، احتشام دیول دبئی والے دا کہندے چھوٹا ویرا۔ اج شان دیول پاکستان آرمی والا، آہ دیکھ دھن دھن کرائی جاندا ای ایس سمیں ذیشان دیول پاکستان آرمی والا۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے ذیشان دیول دے کھاتے۔ اچھا یار، وڈیاں ٹیماں بڑی مہربانی کر کے گراؤنڈے آ جاؤ، ہن ٹائم بچاؤ۔ ذیشان دیول، چاچے بشیر ولوں تیرے واسطے مان سنمان۔ ایدھر آ ذیشان دیول۔ ذیشان، ایدھر آ جا۔ احتشام دا بھرا، ایدھر آ کے چاچے بشیر جٹ کول انعام لے۔ ایدھر آ پترا، تیرا تے پیگ لوائیے ددھ دہیں والا۔ آ گیا عمر دا ویرا۔ آہ دیکھ عدیل دی کبڈی، اگوں لگا فیصل کوڈو۔ اوئے ہوئے ہوئے، نمبر ہو گیا ریڈر the number عدیل دا۔ اودھر چاچے بشیر جٹ کول جا پتر۔ ذیشان، دس دے، کوئی سٹنگ تے نہیں پینی؟ زندہ باد۔ ہاں جی، ایدھرلے پاسے تر پیا کہندے لالا فیصل اور لالا عثمان کہندے تر پیا موہرے، مانا 208 والا شیر۔ آہ دیکھ، آہ ایس سمیں پوائنٹ ہو گیا کہندے لالے دے کھاتے۔ آہ دیکھ تحصیل سمندری دا شیر، آہ بابے جانے گجر دا شیر۔ اک منٹ جی، واپس آؤ جی، ہاف ٹائم ہو گیا۔ لو جی واصف بھائی، پوائنٹ سن لو۔ چک نمبر 134، استاد غلام غوث جٹ جی، پوائنٹ سنیو۔ 10 پوائنٹ 34 دے تے 10 پوائنٹ 372 دے۔ کبڈی برابر، جیہڑا تاڑی نہ مارے، کوڈی ویکھن ہی نہیں آیا۔ آ لے پھڑ واصف۔ جا راضی آ چودھری راحت دیول جی، دنیا من گئی آ کہ مندی نہیں دنیا، مناؤنی پیندی اے، ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی اے، چڑھدی نہیں گڈی، چڑھاؤنی پیندی اے، گل حق دی گراؤنڈاں چ سناؤنی پیندی اے۔ آ گیا نمکو والا وی اپنا یار آ گیا ای۔ آ گیا ای ٹیلی لیلی غلام مرتضیٰ بھٹہ 393۔ لو you جی۔ ایہہ وڈیاں میلیاں چ ہی آؤندا بھائی۔ تے چودھری راحت دیول ہوناں نے وی ویکھ لیا بئی رونقاں کیسیاں لائیاں۔ جیہڑے گراؤنڈ چ آپاں کوڈی کراؤندے آں نا، ایتھے مجاہد ہی بندہ کرا سکدا۔ اتے پتہ 2200 وولٹ جا رہیا اتوں۔ ایہہ مجاہداں دا ہی کم آ۔ چودھری وقار جٹ جی، میں کہندا چودھری اشفاق دیول جی۔ او لالا افضل جٹ وی آ گیا، 31 سالاں توں لنگر انتظامیہ، مقبول جٹ، مصطفیٰ جٹ، جین جٹ، طارق میاں زندہ باد جی۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ کبڈی پاؤندا ہویا ملک فیصل۔ آہ دیکھ بابے جانے دا شیر، آہ پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے تر پیا رندھاوے دا پت شمریز رندھاوا۔ آہ موہرے مانا جٹ 208 والا۔ لے وی رندھاویا، پاستا سلیم دا پٹھا۔ آ وقار جٹ۔ اوئے آ شہباز گجر دا شاگرد آ، کی شہباز نے ایہنوں کھلا تا، کسے نوں لنگھن ہی نہیں دیندا۔ او شہباز گجر آ منڈا کتھے ٹریننگاں کرا تیاں، وڈے وڈے نپ گیا۔ 30 سیکنڈ نمبر، 29 سیکنڈاں تے استاد سلیم دے پٹھے دا۔ او چودھری عابد بیٹھا ای گجر۔ او دیکھ لا چودھری وقار جٹ ٹریکٹر تے سواد لے رہیا ای تیرا یار۔ ہاں جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ بھائی عابد گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایدھرلے پاسے دیکھ موٹر سائیکل مان سنمان ہونا ایس منڈے نوں۔ آہ دیکھ ایدھر چودھری سجاد رندھاوا پہنچیا، عثمان جٹ دا ویرا چودھری سجاد رندھاوا۔ اور پوائنٹ the کر گیا ایس سمیں وادھا۔ آ گیا لالا عثمان کمبوہ۔ میں کہنا وقار جٹ نے، طاہر جٹ نے، راحت دیول صاحب نے، شہباز گجر نے سارا پنڈ تے نال گنڈھیا۔ چودھری مدثر وینس، استاد امتیاز عالم وی آؤنا انشاءاللہ۔ طلحہ دیول جی ویکھیو کوڈی۔ آ گیا لالا عثمان کمبوہ، لالا سیف کمبوہ، لالا تنویر کمبوہ، لالا صغیر کمبوہ تے لالا عبیداللہ کمبوہ، انٹرنیشنل برانڈ نمبر عثمان دا۔ اچھا، وڈیاں ٹیماں کیوں نہیں آؤندیاں؟ آ جاؤ یار۔ آ گیا ملک فیصل۔ ایدھرلے پاسے دیکھ رسیانے والا کوڈو لگا اور پوائنٹ ایس سمیں کر گیا۔ آ ملک فیصل the point. S سمیں کبڈی پاؤن واسطے فیر اگے ول ودھیا ہویا۔ آ طیب کہندے تر پیا، اوئے ہوئے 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 ہوئے۔ آ نشان ٹرالے، آ ہیرے ای گنڈھ کے لے آندے ای او۔ آ دیکھ موہرے مانا جٹ 208 والا کھلوتا ای او۔ آ دیکھ لگا ایس سمیں مانا جٹ تے طیب۔ آ دیکھ۔ آ دیکھ کے پھڑ پھڑ ریڈراں دے بالے پیا کڈھدا۔ جیہنوں ہتھ پاوے مانا جٹ 8 والا، نہیں اوہ چھڈدا۔ نمبر مانے دا، نمبر مانے دا، زندہ باد۔ ہاں جی، آ دیکھ عثمان جٹ، آ بابے جانے دا شاگرد، آ بابے جانے نے کہندے کرائیاں ہوئیاں ٹرائیاں۔ آ موہرے رسیانے والا کاؤڈو، آ دیکھ لگا چھادا رینچ موہرے۔ آ دیکھیں، آ سویرے آؤنا استاد نے وی، ایدھر دادا وی بیٹھا تے ویر وی بیٹھے آ۔ اور چودھری سجاد رندھاوا جھال والا جی، آ ویر ایس سمیں دیکھ، ایدھر آ، چاچے بشیر ولوں تیرے واسطے مان سنمان۔ ایدھر آ، ایدھر عثمان جٹ، ایدھر آ میرا ویر۔ ایدھر دیکھ شمریز رندھاوا، بھائی عابد گجر جی، چس سواد آ گیا کبڈی کراؤن دا۔ آ موہرے کہندے جشان دیول اور پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے شمریز رندھاوے دا۔ اور چاچا افضل جٹ، لنگر کمیٹی چیئرمین، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ ہاں وی عثمان، ماشاءاللہ بابے جانے نے دسیا، اوہنے کہیا منڈا میرے کول ٹریننگاں کردا تے ایہنوں موٹر سائیکل وی دتا، آؤندی واری اسیں مجھ دینی آ۔ زندہ باد جی۔ آہ دیکھ منڈا کمال، کمال کردا چودھری وقار جٹ جی۔ چودھری راحت دیول کہندا اپنا یار آؤن والا، چودھری سعید خان نیازی، چودھری سجاد باجوہ، چودھری سہیل طارق، چودھری زیب جٹ، چودھری رفاق دیول صاحب۔ لو جی پوائنٹ کہندے 372 دے 3 پوائنٹ ودھ گیا، 13-16 جی۔ او واصف، مار دیو تاڑی اپنے پنڈ لئی، 13-16۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ کبڈی پاؤن واسطے لالا عثمان۔ آ موہرے دیکھ، آ دیکھیں موہرے وی کہندے مانا جٹ 208 والا شیر۔ آ ایدھر وی لالیاں دا اور پوائنٹ ایس سمیں ہو گیا آ لالے دے کھاتے، لالے عثمان دے کھاتے۔ آ دیکھ بابے جانے گجر دا شاگرد۔ آ دیکھ ایس سمیں عثمان جٹ کہندے، آ واصف جٹ دا بائی او۔ ایدھر پروموٹر وی پہنچے چودھری سجاد رندھاوا۔ آ دیکھ، آ موٹر سائیکلاں دا مان سنمان والا بابر جٹ جی۔ لے وی راضی آں۔ اچھا، جداں جداں ایہناں نے، چودھری وقار ہوناں نے میلہ وڈا کیتا نا، چودھری راحت دیول تے ایس علاقے دے وچ سر کڈھواں، ایس علاقے دی پگ آ، ایہنوں سارا ای پتہ لگدا وی ٹرالے زیادے لاؤنے پینے آ۔ وڈا میلہ آ، مانا جٹ لگ گیا ای۔ شمریز رندھاوا تے مانا جٹ 8 والا۔ بلے بلے نی کبڈیے، مار دیو تاڑی پنجابیو، مارو تاڑی اوئے۔ قسم لگے آ تاڑی نہ مارے، سید سلطان شاہ صاحب دی قسم مینوں جیہڑا تاڑی نہ مارے۔ لو جی مانیا ایدھر آ، چودھری بشیر جٹ کہندا ایدھر آ، تیرے واسطے پیکج ہوئے گا پترا۔ آ دے ملک فیصل اگوں نکلیا، کہندے ڈکن دیاں ٹرائیاں، استاد غلام غوث جٹ جی۔ آ منڈا ملک فیصل، بلے بلے بلے، پر آ بابے جانے گجر دا شاگرد کر گیا کمال، نمبر ہو گیا ملک فیصل دا۔ اور ساڈے فائنل دے مہمان خصوصی چودھری طلحہ نواب، اوہناں دے نال نال چودھری سہیل گجر، اوہناں دے نال نال سعید خان نیازی اور اوہناں دے نال نال چودھری حاجی ایوب جٹ سعودی عرب والے اور اوہناں دے نال نال بھائی عابد گجر اور اوہناں دے نال چودھری عبدالستار گجر عرب فوڈ والے، اوہناں دے نال نال چودھری ارفاقت دیول، زہیب جٹ، اوہناں دے نال نال چودھری بلاول جٹ، اوہناں ساڈے فائنل دے مہمان خصوصی نیں۔ اوہناں دے نال نال چودھری جاوید والا صاحب، اوہناں نوں ویلکم جی آیاں نوں آکھدے آں، ست بسم اللہ۔ اوہناں دے نال نال چودھری عظیم جٹ ہال مقیم دبئی والے، اوہناں دا وی شکریہ ادا کردے آں۔ اور چودھری یاسم گجر ہال مقیم سعودی عرب والے بھائی، اوہناں دا گہہ گڑواں شکریہ ادا کردے آں۔ اور 134 دے پوائنٹ نیں 15، 372 گابے دے وچ آکھدے 20 پوائنٹ، 372 دے 20 پوائنٹ، 134 دے پوائنٹ 15۔ لو بھائی واصف، شکریہ ادا کردے آں۔ واصف دا بھرا ای بمب کڈھی آؤندا، زندہ باد جی۔ آ مانا جٹ آ، اوہ کتھوں آ؟ چودھری بشیر جٹ نے ہوا ای خراب کرتی پیسے دے دے کے منڈے دی۔ نمبر مانے ایدھر آ بھائی مانا جٹ جی، ایدھر آ، چاچے بشیر ولوں تیرے واسطے ڈھیر مان سنمان، ایدھر آ۔ اور ویلکم جی آیاں آکھدے آں بھائی عابد گجر، ایدھر آ مانا جٹ جی، ایدھر آ۔ چوہدری رفاقت دیول حال مقیم دبئی والا، وقار دیول دا وڈا ویرا، اوہدے ولوں تیرے واسطے 500 روپیہ مان سنمان۔ ایدھر آ، ایدھر آ بھائی۔ مانا جٹ جی ماشاءاللہ اخیری کری جاندا۔ چوہدری رفاقت دیول حال مقیم دبئی والے، اوہناں ولوں تیرے واسطے ڈھیر مان سنمان۔ چوہدری سجاد رندھاوا اور چاچا بشیر پنجاب ٹینٹ سروس والے، اوہناں ولوں تیرے واسطے مان سنمان۔ بہت شکریہ چوہدری طلحہ نواب، چوہدری سعید خان نیازی اور نال نال ساڈا ویر حاجی ایوب ورک صاحب، بہت بہت شکریہ سعودیہ والے، نال نال چوہدری یاسم گجر، چوہدری بلاول جی، بہت بہت شکریہ۔ چوہدری رفاق دیول جی، تہاڈے پیار دا بہت بہت thank you. Chaudhry Sohail Tariq گجر، چوہدری راحت دیول دے یار، اج مان کردے چوہدری عابد گجر ہونی، نال نال چوہدری عبدالجبار گجر فوجی، عرب فوڈ قلفہ سینٹر والے۔ آ منڈا عثمان جٹ، بلے او جٹا، مارو تاڑی منڈے واسطے۔ آیو بابے جانے گجر دا شیر، ایدھر آ عثمان، ایدھر آ۔ چوہدری سجاد رندھاوے ولوں تیرے واسطے مان سنمان، چاچے بشیر ولوں وی تیرے واسطے ڈھیر مان سنمان۔ آ جا اور پتر۔ چوہدری رفاق حال مقیم دبئی والے، اوہناں ولوں تیرے واسطے 500 روپیہ۔ ایدھر آ، ایدھر۔ ایدھر آ جا یار اج۔ اچھا یار، وڈیاں ٹیماں آ جاؤ۔ چوہدری راحت دیول صاحب دے ویراں دا بہت بہت شکریہ۔ چوہدری شہباز گجر، چوہدری طاہر جٹ، چوہدری وقار جٹ، یاراں دا یار، میاں اویس دبئی والا۔ لو جی، 16 پوائنٹ 134 دے تے اپنے پنڈ دے 372 دے 24 پوائنٹ۔ تاڑیاں مار دیو، 16-24۔ آ لو آصف، زندہ باد جی۔ لے بئی عثمان، آپاں جت گئے آں پتر۔ چوہدری محمد سجاد دیول صاحب، چوہدری سجاد 527 والا وی یار آ گیا۔ چوہدری راحت دیول، تیرا ویر آ گیا ای۔ بھائی سجاد جی ویلکم، بہت شکریہ بھائی راحت ولوں وی، چوہدری وقار جٹ دی سنگت ولوں وی، اور نال نال میاں اویس دبئی والے ولوں، اور نال نال چوہدری عبدالستار گجر، اڈا سلونی جھال، عرب فوڈ قلفہ سینٹر والے، بہت بہت شکریہ۔ عبدالجبار گجر فوجی، چوہدری عدیل گجر لاہور والا، اور مدینہ میڈیکل سٹور اڈا سلونی جھال، چوہدری زین باجوہ، چوہدری داؤد وڑائچ، جنہاں ولوں 5000 روپیہ میرے واسطے پیار آیا، محبت آئی آ۔ مدینہ میڈیکل سٹور اڈا سلونی جھال، چوہدری زین باجوہ جی، بہت بہت thank you. لو جی، وڈیاں ٹیماں آؤن لگیاں۔ اچھا، جیہڑے شوگر دے مریض آ، دل دے مریض آ، اوہ گھراں نوں چل جاؤ، میچ نہ دیکھیو، میچ تگڑا ای۔ ایہہ تہانوں دس دتا، ٹھیک آ۔ گراؤنڈ فل ہو گیا جی اج۔ اج ایہہ سمندری کبڈی کمیٹی دا بہت سارا پیار ساڈے نال جڑیا اور چوہدری سعید خان نیازی، میں کہندا پوری دھن دھن ہوئے گی۔ چوہدری سجاد باجوہ، چوہدری سہیل طارق، چوہدری طلحہ نواب، چوہدری حاجی ایوب ورک، چوہدری زہیب جٹ، چوہدری رفاق دیول صاحب، چوہدری وقار دیول صاحب، چوہدری اشفاق دیول صاحب، چوہدری راحت دیول صاحب، میاں محمد اویس دبئی والا، کلے دا ویر چوہدری عابد گجر جی، تہاڈا چوہدری وقار جٹ ولوں thank you, بہت شکریہ۔ اور نال نال چوہدری جاوید والا، چوہدری وقار گل، چوہدری عظیم جٹ دبئی والا، چوہدری بلال دیول جی، چوہدری مانا گجر، چوہدری طلحہ دیول اور چوہدری مدثر اویس، چوہدری اشفاق دیول، چوہدری یاسم گجر، ایہہ سارے ویراں دا بہت بہت شکریہ۔ چوہدری راحت دیول صاحب ولوں اور چوہدری طاہر جٹ، سٹار کبڈی کھلاڑی، اور استاد شہباز گجر، بہت بہت شکریہ۔ چوہدری وقار جٹ دی سنگت ولوں تہاڈا زندہ باد جی۔ انشاءاللہ، انشاءاللہ ساڈی بھائی کمیٹی، چاچا افضل جٹ راضی آں میں تیرے تے۔ بھائی راحت کہندا سوہنا لنگر ورتاؤندے او، دنیا راضی کیتی آ۔ بھاویں کوئی رج کے اٹھے، بھاویں کوئی تھک کے اٹھے۔ ایہہ بھائی افضل جٹ، مقبول جٹ، مصطفیٰ جٹ، زین جٹ، میاں طارق، thank you جی۔ اچھا یار، ٹیماں آ جاؤ۔ اچھا بھائی، گریس بند آ۔ اوئے او سٹاراں دا جھرمٹ پے گیا، کینیڈا والے سٹار آؤن لگے آ جی۔ او چوہدری راحت دیول جی، چوہدری وقار جٹ، سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولدی سرداری بلیے۔ انٹرنیشنل کھلاڑی سردار ذوالقرنین ڈوگر ورلڈ کپ وی آ رہیا انشاءاللہ میدان دے وچ۔ عبیداللہ سگھیڑا زندہ باد۔ لالا، آئی لو you. Ubaidullah Rajput, I love you. اچھا یار، جیہڑے جیہڑے بابا پیر موتیاں والی سرکار دے میلے نال پیار کردے آ، اوہناں نوں اوہدے ماپیاں دی قسم، پیراں دی تاڑی ماریو، میلہ سوہنا۔ ہاں، چس بنھی آ، چس بنھی آ، سمندری کبڈی کمیٹی نے بنھی آ چس۔ ایہہ ساڈے ویر چودھری طاہر بشیر جٹ، چودھری شہباز گجر اور نال نال ساڈا بھراواں ورگا متر عزت مآب جناب چودھری راحت دیول صاحب، بہت بہت شکریہ۔ چودھری اشفاق دیول جی، تہاڈے پیار دا بہت بہت شکریہ۔ زندہ باد میاں اویس دبئی والا۔ اور اک اج میں ہور تہانوں خوشی دی خبر دسن لگا کہ اپنے ایس میلے دے وچ جدوں وی اسیں پاکستان دے وچ جتھے وی کبڈی تے جائی دا نا، ایہہ کبڈی دے عشق والے ویر چودھری عبدالرحمن گجر ہوناں نے ایہہ پاکستان چ ٹرینڈ پایا۔ بھائی، تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ بھائی، پلیز۔ اور میں شکریہ ادا کردا، کبڈی دا عشق پاکستان دا، بلکہ دنیا دا برانڈ چینل، دنیا دا برانڈ چینل کبڈی دا عشق، پوری دنیا دے وچ سپورٹس نوں لائیو دکھاندے اور ایہناں دے پروموٹراں نوں مبارکباد دینا۔ اور انشاءاللہ 7 لکھ سبسکرائبر ہون تے بہت بہت مبارکاں چودھری عبدالرحمن گجر نوں، چودھری طاہر گجر نوں اور استاد ندیم گجر نوں اور ساڈے گولڈ سپانسر راؤ ابوذر اخلاق صاحب، چودھری سعید اقبال گرایا سرگودھیا، چودھری نعیم لوہار جی، بہت بہت مبارکاں۔ اور لالا برادرز، لالا ماجد کمبوہ، لالا واجد کمبوہ، کاکا گجر پت پنجاب دا، رانا افضل یاسر، راجہ وسیم، چودھری عبدالرحمن گجر جی، ساری سنگت نوں مبارکاں کہ دکھاں درداں دا توڑ ای کوئی نہیں، اگ پانی دا جوڑ ای کوئی نہیں۔ کبڈی دے عشق جیہا ہووے اکو ای کافی، بہتے چینلاں دی لوڑ ای کوئی نہیں۔ 7 لکھ سبسکرائبر ہون تے بہت بہت مبارکاں چودھری عثمان گجر میموریل کپ کراؤن والے اونراں نوں۔ لو you, زندہ باد جی، بہت بہت thank you. آ گئے جی۔ لو جی، ٹیم آ گئی۔ 1 منٹ راہ دیو، راہ دیو۔ چینل اور سپورٹس نویں لاہور والا وی آیا اے۔ احمد گجر the channel آیا، انٹرنیشنل آیا اودھر۔ کہندے 4U news HD kabaddi چینل، قاسم کمبوہ، میاں مانا۔ لو جی، جیو زبیر۔ اچھا یار، اک واری تاڑی مارنی آ، جیہڑا بندہ گراؤنڈ چ آؤن ڈیا نا، جنہاں نے ٹیلی ویژناں چ ای دیکھیا سی، اج گراؤنڈے آیا، ایس علاقے دا پتر، انٹرنیشنل عالمی شہرت یافتہ سٹار کبڈی کھلاڑی سردار ذوالقرنین ڈوگر واسطے ماریو تاڑی اک واری۔ مار دیو تاڑی۔ پاسے آ گیا، کہندے سب توں اگے آ گیا وہاب گجر۔ اس توں پچھے سردار ذوالقرنین ڈوگر نتیاں والا، اس توں پچھے عبیداللہ سنگیڑا، جولی ترانا، اس توں پچھے آ گیا فرحان لمبردار، اس توں پچھے آ گیا ایس سمیں کہندے بلا۔ بلے دے نال نال آ گیا اودھر کہندے میدان دے وچ عبداللہ ڈوگر۔ آ نعیم خان پٹھان آ، دناں چ ای ماشاءاللہ انٹرنیشنل لیول تک پہنچ گیا منڈا۔ آئی لو you نعیم خان پٹھان۔ اودھرلے پاسے ثاقب کاؤنٹا 527 والا وی ایس سمیں گراؤنڈ دا شنگار بنیا ہویا۔ او سردار احسن ڈوگر وی کہندے گراؤنڈ دا شنگار بن گیا۔ او میاں منیب، او سردار شانہ ڈوگر کینیڈا والیا، تے کبڈی آ ذوالقرنین ڈوگر دے برانڈ ویرے۔ او عبیداللہ سنگیڑا ای، دنیا پچھدی سی عبیداللہ ایڈا وڈا پلیئر آ گیا ای گراؤنڈے، دیکھ لو۔ مار دیو تاڑی اک واری ذوالقرنین ڈوگر دے کلب دی۔ توں وی مار لمبے منہ والیا، تاڑی ماریا کر، زندہ باد۔ ہاں جی، ایدھرلے پاسے تاڑی مار دو۔ ہائے، میں کہندا پٹھیا راضی آں۔ عثمان جٹ آ، جیہنوں کہندے موٹر سائیکل ملنا، منڈا وزن دے میلیاں چوں نکل کے اتلے لیول چ آیا اے۔ ایہہ واصف جٹ دا بھرا ای۔ لو جی، بہت بہت thank you کردے آں۔ بھائی استاد محترم حاجی سلمان جی، مہربانی کرو، ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ حاجی سلمان مغل جی، لے آؤ ٹیم گراؤنڈ دے وچ، مہربانی کرو۔ حاجی سلمان جی، مہربانی کرو، لے آؤ ٹیم گراؤنڈ دے وچ۔ جی، اوہ نیاز بھٹی وی آ گیا، لڈو بھٹی آرمی والے دا۔ بابا جان، آئی لو you. ہاں جی، والد، بابا، بزرگ، پاپا، سب اکو ای چیز آ۔ ایداں ای آ نا، جداں بندہ کہندا بہت چنگی گل آ، ایہدے جیہڑے مرضی لفظ بول لو، very good, very nice, wonderful, lovely, great, fantastic, excellent, جو مرضی بولو لڈو بھٹی جی، گل تے اکو ای آ نا، بابا وی تے پاپا وی، والد وی تے ابا وی۔ ہاں جی۔ اوکے، بہت شکریہ جی۔ ساڈے ویر سردار مظہر ڈوگر صاحب تشریف لے کے آئے، ویلکم جی آیاں جی، بسم اللہ۔ اور جیہڑے تنے منڈے نکلے آ نا، چھوٹے لیول توں نکل کے انٹرنیشنل بن گئے، اوہ عبیداللہ سگھیڑے دے نال جیہڑے کھڑے آ نا، میاں منیب آ، ایہہ سردار شانے ڈوگر کینیڈا والے دا یار ای۔ اوہ پرلے پاسے جیہڑا منڈا 80 دے وچ بیسٹ ہویا، 11 جپھے لائے، نعیم خان پٹھان ڈجکوٹ والا۔ آؤ جی حاجی سلمان مغل جی۔ آؤ جی آؤ، حاجی سلمان مغل جی، مہربانی کرو، ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ حاجی سلمان مغل جی، مہربانی کرو، ٹیم لے آؤ گراؤنڈ دے وچ۔ او بھائی چونا لاؤ بھائی، میاں الماس جی، مہربانی کرو۔ بھائی ثاقب، آہ جیہڑا منڈا ویڈیو بناؤن ڈیا، ایہنوں بھیجیں ماڑا، ناں پچھنا۔ ثاقب، ایہنوں 2 کو منٹ ساڈے ول نوں سینڈ کر۔ ایہہ وی ٹک ٹاکر آ، مینوں پتہ۔ ایدھر تن ٹی وی چینل چلن ڈئے آ۔ ایدھر کبڈی دا عشق، 7 لکھ سبسکرائبر ہو گیا۔ آ گئی ٹیم۔ اچھا یار، آہ بندے تھوڑے تھوڑے پچھے ہو جاؤ، بندے تھوڑے تھوڑے پچھے ہو جاؤ۔ زندہ باد۔ ایس سمیں استاد جی آ گئی ٹیم، ایس سمیں گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی۔ حاجی مغل جی ٹیم گراؤنڈ دا ہار تے شنگار بنی ہوئی۔ مہربانی کریو، کوئی راہ دیو، مہربانی کریو۔ آ چاچا حقے والیا، مہربانی کری، ایتھوں لنگھن لگی ہوئی ٹیم۔ چودھری سمیر گجر اگر میری آواز سندا، لشارن والا، تے سٹیج تے آوے۔ چودھری سمیر گجر، پلیز۔ زندہ باد۔ لے وی کیمرہ ماریو، ٹیم آ گئی میدان دے وچ۔ حاجی سلمان مغل کبڈی کلب ایس سمیں آ کہندے گراؤنڈ دا ہار تے شنگار بنیا ہویا۔ حاجی سلمان مغل سب توں اگے آ گیا، کہندے شانی گجر، اس توں پچھے آ گیا کہندے نعیم، اس توں پچھے آ گیا شانا، اس توں پچھے کہندے آ گیا رضوان، اس توں پچھے چھندا گجر، اس توں پچھے آ گیا وقاص بسرا۔ ایس سمیں ٹیم دے ہار تے گراؤنڈ، ایس سمیں اوہ سب توں آخری آ گیا راجہ زین ایس سمیں۔ لے بئی کھلا میچ تگڑا ہوئے گا۔ ہارون کتھے آ؟ ہارون ایدھر آ پتر، میرا یار وی آیا یار، سارے میرا یار وی دیکھ لیا کرو۔ آہ منڈے واسطے تاڑی مارو جیہڑا سب توں پچھے آیا۔ عالمی شہرت یافتہ انٹرنیشنل سٹار حاجی سلمان مغل، ہند سندھ چ دنیا جاندی آ۔ آہ آیا ای میرا یار، آہ دیکھ لو جی، جا تیرے واسطے چھوٹا چشتی۔ مدینہ میڈیکل سٹور والیاں ولوں فیئر اینڈ لولی فری ہوئے گی زین باجوے ولوں۔ جا، جا، پکی گل کرتی اوہ تیرے لئی۔ ایہہ میرا یار آ جی، جیہڑا پیپسی کلر ہووے اوہ میرا یار بندا۔ ساؤن بھادوں چ میرا نہ سر لین ایہہ یار جیہڑے سمانی بجلی نہ پواؤن کتے۔ جا اج عرب فوڈ والیاں ولوں نا تینوں قلفہ گفٹ کیتا جائے گا۔ جا فوجی جبار ولوں، عبدالستار گجر ولوں، اڈا سلونی چال تے عدیل گجر ہوناں ولوں۔ جا پتر تینوں قلفہ، حالانکہ تیرا حق قلفے دا نہیں، کلی چاکلیٹ والا توں۔ ہاں جی، لیکن قلفہ کھلایا جائے گا۔ زندہ باد۔ اوئے آ میں کہنا بسرے نے وی دھن دھن کرائی آ 51۔ سجادہ والا منڈا، ایہہ نو مجازاں والے میلے تے جنے سال وی آیا آ، 33 نمبر آ نا جیہڑا بسرا، ایہہ بیسٹ ای ہویا ہر واری۔ سمیر گجر کتھے لشارن والا؟ سمیر، ایدھر نوں آئیں میرے ول نوں پلیز۔ اچھا یار، ہن لوکاں نے فیر دھاراں کڈھنیاں، پٹھے پاؤنے، فیر دوجی مس کالاں ماردے آ۔ آپاں کوڈی دا آغاز کریے تے کالے رنگ دے پلیئر آ، 5:40 تے گھٹ دکھدے آ، آ پیپسی کلر مدھم دکھدے آ۔ ایس کر کے آپاں کوڈی شروع کرائیے۔ کیوں جی بھائی جاج، اپنیاں تے گلاں ہوندیاں سدھیاں۔ چودھری وقار جٹ ہوناں نے، میرا اک یار آ میاں اویس دبئی آ، چودھری راحت دیول دا یار وی آ۔ چودھری وقار جٹ نال پھٹے چ گڈے کل ورگی یاری آ۔ لو جی، عابد سگھیڑا، ننجا منڈا پنڈ تے لالا مرتضیٰ، بڑی مہربانی آ۔ چودھری طاہر جٹ کہندا آ جاؤ پلیز۔ ہاں جی، ایہہ سمندری کبڈی کمیٹی دے ممبراں نوں سلام پیش کردے آں۔ لو جی، پہلی کوڈی 1.5 نمبر دی ہونی آ، پہلی کوڈی 1.5 نمبر دی ہونی آ۔ بھائی حاجی سلمان مغل جی، اک منڈا سینڈ کریں یار ایہنوں، جیہنوں ناواں دا پتا ہووے۔ استاد کہندے اک منڈا بھیجیں جیہنوں ناواں دا پتا ہووے۔ اچھا پلیز اک واری نا سائیڈاں ملو، پھرلو پھرلے، ٹک ٹاکر، چھوکا چھاکر، باہر چل جاؤ۔ ہاں جی، ایہہ چودھری راحت دیول کہندا اسی آپ کمیٹی والیاں دیکھ لو، اسی وچ نہیں جائی دا۔ اس کر کے بھائی تسی وی کوچاں دے نال وادھو بندے باہر آ جاؤ۔ جو ساڈی کمیٹی بلکہ ساڈے علاقے دے سر کڈھویں نام گراؤنڈ چ نہیں جاندے۔ چودھری وقار جٹ ہونے ساڈے کول آ، چودھری راحت دیول صاحب ہونے ساڈے کول آ، اس کر کے کوچ اک اک ہی بس پلیز۔ سانوں پتا بھائی گراؤنڈ مکمل ہو گیا، دنیا وچ نہیں، انشاءاللہ فیر وی آئے گی۔ وڈا ماحول نہیں بنا چھڈیا۔ بابا موتیاں والی سرکار دے میلے نال پیار کیتا سی، اج ساریاں برادریاں نے چودھری راحت دے نال لبیک کہیا، چودھری وقار دے نال، چودھری شہباز گجر اور نال نال چودھری اشفاق دیول ہون دے نال چودھری طاہر بشیر جٹ، ایہناں نال بانہہ نال بانہہ ملائی آ بھراواں نے۔ بہت بہت شکریہ۔ 80 کوڈیاں، پہلی کوڈی 1.5 نمبر دی۔ جاؤ دس دتا ای۔ کالے رنگ دے پلیئر باہر کڈھ دیو، بدل چمکدا ای۔ بہت رونق لائی آ سوہنی۔ اوئے آ وہاب گجر منڈا کئی میلیاں the best, 19 کوڈیاں پائیاں ایہنے 80 چ، اک جپھا نہیں ہویا۔ ہاں جی، ایدھر کہندے پہلی کبڈی پاؤن واسطے آ کہندے ترن لگا۔ ڈسمس ہوئی کوئی؟ اچھا یار پلیز، میرا پانی ایتھوں کون لے گیا؟ زندہ باد۔ یار میں سٹنگ نہیں پیندا، مسلماناں والا برانڈ پینا، گورمے پی لئی دی آ۔ چل وی ایدھر کبڈی پے گئی میدان دے وچ، پہلی کبڈی۔ آ پا شیرا کبڈی۔ ایدھرلے پاسے کہندے پہلی پے گئی کبڈی۔ آ مورھے کہندے ثاقب کاؤنٹا۔ آ دیکھیں کی بندا۔ اور پوائنٹ ریڈر دے کھاتے۔ لے وی چاچا بشیر جٹ، ایس منڈے نوں وی انعام دئیں۔ ایدھر آ ذرا، پہلی کوڈی نمبر لے کے آیا۔ ایدھر آ ببر شیرا، زندہ باد۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے وہاب گجر تر پیا۔ آ مورھے زین کھلوتا ای، راجہ زین۔ آ دیکھیں ایس سمیں ہوئی او ٹکر۔ آ بلے بلے والا ماحول۔ آ ٹکر ہوئی او شانی دے نال۔ آ دیکھیں وہاب تے شانی۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا گجراں دے پت دے کھاتے۔ میں کہنا اج تے کوڈی والی دھن تاں نہیں کراتی۔ چاچا بشیر تیار رویں، انعام اج توں ایداں ہی دینے آ۔ تیرے تے راضی آں، زندہ باد۔ ہاں جی، ایدھر کہندے کبڈی پاؤن واسطے تر پیا چھوٹا برانڈ۔ آ مورھے ایس سمیں لگا ای او۔ آ دیکھ نعیم پٹھان لگا ای او۔ آ نعیم خان پٹھان کہ علاقہ علاقہ، گوشہ گوشہ، ورکا ورکا۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں نعیم پٹھان دے کھاتے۔ آ چھوٹیاں میچاں دے وچوں، چھوٹیاں ٹیماں دے وچوں ایس سمیں وڈا انعام اے۔ آ گیا سردار عبداللہ ڈوگر، انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ اگے چار جاپھی، اک کنی تے بصرہ، دوئی کنی تے علی رضا، نال کہندے حافظ راجہ زین، انٹرنیشنل سیٹ۔ چودھری راحت دیول جی زندہ باد، چودھری وقار جٹ جی بلے۔ آ ماریا ٹچ، نمبر سردار شانے ڈوگر دے ویر دا، نمبر ذوالقرنین ڈوگر کبڈی کلب دا، نمبر دلے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے احسن تر پیا ای او۔ آ مورھے نعیم خان پٹھان۔ پٹھان، آ مورے ڈچکوٹ دی دھرتی دے، آ سردار ذوالقرنین ڈوگر دے شیر، آ دیکھ تر پیا ای او، آ لگا نعیم خان پٹھان، آ بلے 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 بلے، آ دیکھ سردار ذوالقرنین ڈوگر، سردار چھانا ڈوگر، پکا کینیڈا والا ویر۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا کنے؟ آ ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے تر پیا فیر۔ آ منڈا وہاب گجر جیہڑا کئی میلیاں چ بیسٹ ہویا، سردار ذوالقرنین ڈوگر دا شیر۔ چل وی پترا پا کبڈی۔ اگے وقاص بسرا، وچوں نکلیا راجہ زین، راجے وسیم دا چیتا، کبڈی دے عشق آلیاں دا ہیرا۔ آ دیکھ، وہاب گجر کہندا، "Don't touch me"، میں تے ہیلمٹ نہ پاواں، مینوں پولیساں نہیں ڈکدیاں۔ نمبر وہاب دا۔ آ گیا اسرار۔ پاسے کوڈی پاؤن واسطے کہندے اسرار پٹھان۔ آ مورے دیکھ کھلوتا ثاقب کاؤنٹا۔ ایس سمیں ہوئی او ٹکر۔ آ بلے بلے بلے۔ آ ذوالقرنین ڈوگر۔ آ دیکھیں دیکھیں۔ آ بلے بلے والا ماحول۔ آ دیکھیں کی بندا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ آ اسرار خان نے نال ہی ذوالقرنین ڈوگر کولوں نمبر حاصل کر کے گوڈیاں کول ہتھ لا کے آشرواد لیا۔ ایداں ہی سٹار بندے آ پتر۔ آ آ گیا عبداللہ ڈوگر۔ آ منڈا وی کئی میلیاں چ بیسٹ، 466 والے میلے تے، ایہہ کہندے صوفی شرافت ہوراں دے، میاں منے ہوراں والے میلے تے اس منڈے نے دوسری کوڈیاں پائیاں۔ اک کنی تے علی رضا، او چھوڑو چھوڑو، باہر نکل گیا۔ شہباز گجر دی وسل کے نمبر ذوالقرنین ڈوگر کبڈی کلب the number ہو گیا کہندے عبداللہ ڈوگر دا۔ آ گیا فیر۔ او ایس سمیں آ گیا کہندے کبڈی دا چھوٹا برینڈ۔ آ مورے نعیم خان پٹھان، آ مورے کھلوتا ثاقب کاؤنٹا، چونہہ جاپھیاں دی تگڑی سیٹ کھلوتا مورے ڈچکوٹ دی دھرتی دا۔ او بلے نال کہندے ہوئی آ ٹچ اور پوائنٹ ایس سمیں آ چھوٹے برینڈ دے کھاتے۔ ایدھر آ چاچے بشیر ولوں تیرے واسطے مان سنمان، چھوٹا برینڈ ایدھر آ۔ آ دیکھ تر پیا کہندے کبڈی پاؤن واسطے گجراں دا پت۔ آ مورے حافظ زین کھلوتا ای او۔ آ مورے کہندے کھلوتے چار شیر۔ آ دیکھ ایس سمیں لگا ای او زین۔ آ بلے بلے بلے۔ پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے عبداللہ دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے تر پیا فیر اک دفعہ۔ آ دیکھ بلے بلے والا ماحول۔ آ کبڈی پاؤن واسطے تر پیا ای او منڈا۔ آ مورے کھلوتا کہندے نعیم خان۔ آ مورے کبڈی پاؤن واسطے مانی۔ آ لگا ایس سمیں کنی توں بلا تے مانی، بلے بلے بلے۔ آ دیکھ رمضان، مانی تے بلا۔ آ بلے بلے سلمان جی۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے حاجی سلمان مغل دا، انٹرنیشنل کھلاڑی دا ہو گیا نمبر۔ آ گیا ای فیر سردار ذوالقرنین ڈوگر دا ویر، سردار شانہ ڈوگر کینیڈا بہہ کے لیندا سواد۔ میاں اویس دبئی بیٹھا، چک نمبر 372۔ چھوڑو، چھوڑو۔ ہاں، ریفری دا فیصلہ منیا کرو۔ شہباز گجر دے تے شاگرداں نے، وقار ہوراں نے، اج سمیر ہوراں نے دھن دھن نہیں کرائی نکیاں نے۔ ہاں جی، ایہہ ریفریاں دے فیصلے، ایہہ ریفری، ایہہ تے بہت نیک ریفری، اسیں کئی واری جماعت کرائی ہے اس ریفری کول۔ آ گیا منڈا فیر۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے آ گیا کبڈی دا سٹار۔ آ مورے ثاقب کاؤنٹا، آ مورے نعیم خان پٹھان۔ آ دیکھیں کنوں کردا ٹچ۔ آ ثاقب کاؤنٹا، آ دیکھ پرانا پاپی، آ ثاقب کاؤنٹا۔ اور پوائنٹ ہو گیا کبڈی دے سٹار دے کھاتے۔ میں کہنا اج تے دھن دھن کراتی آ چودھری اشفاق دیول جی، آیا چس۔ آ دیکھ لا چودھری راحت دیول جی، آ منڈا آ گیا وہاب گجر، آ منڈا کئی میلیاں the best. اج کل منڈا ٹک ٹاکاں تے بڑا وائرل آ۔ ایہنوں کہندے وہاب گجر۔ اگے اک کنی تے علی رضا، دوئی کنی تے وقاص بسرا، وچ راجہ زین۔ او نکلیا کہندے چیتا، پر نمبر وہاب گجر دا، نمبر وہاب گجر دا۔ آ گیا فیر، چل وی پٹھانا پا کبڈی۔ اسرار خان، علاقہ سنگے گوشہ، گوشہ ورکاں کہ جوگی دیاں کناں وچ سجدیاں مندراں، مندراں دے وچوں تیرا منہ دسدا۔ میں جیہڑے پاسے دیکھاں یارا توں دسدا۔ عبیداللہ سگھیڑا نکلیا باہر، ڈکن دیاں ٹرائیاں، نمبر ہو گیا اسرار دا۔ نمبر ہو گیا اسرار دا۔ یار کوڈی سوہنی کرا چھڈی آ۔ چودھری راحت دیول جی، لو you, زندہ باد۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے ڈوگراں دا پت آ موہرے کھلوتا کہندے حافظ زین، آ نال کھلوتا کہندے بسرا، آ موہرے کہندے کھلوتا زین علی۔ آ دیکھیں کنہوں کردا ٹچ۔ آ موہرے تگڑیاں چار کندھاں، آ ایس ویلے ٹچ ہوئے او، آ وقاص بسرے نوں اور پوائنٹ ہو گیا ایس ویلے آ ذوالقرنین ڈوگر دی ٹیم دے کھاتے۔ آ گیا زیب مہر۔ پنڈ جدوں دے شہر بنے نیں، مٹھے بول وی زہر بنے نیں۔ کدوں جوانی وچ سمجھے نیں بندے، پچھلے پہر بنے نیں۔ نمبر زیب مہر دا۔ میں کہندا ایس توں چنگی کوڈی نہیں۔ دیکھ لا دنیا، دنیا رنگ برنگی دنیا۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے فیر اگے ول آ وہاب گجر۔ آ ایدھرلے پاسے بھائی برابر برابر کوڈی، تاڑیاں مار دو، قسم لگے آ تاڑی نہ مارے۔ آ برابر برابر کوڈی۔ ایدھرلے پاسے آ اویس بسرا کہندے۔ وقاص بسرا 51 سجادہ والا سر پھریا جاپھی۔ ایویں نہیں گراؤنڈاں دی میں خاک پیا چھاندا۔ ڈکن دا ول میں چنگی طرح جاندا۔ نمبر وقاص بسرا 51 سجادہ والے دے کھاتے۔ آ گیا منڈا فیر میدان دے وچ۔ اگلے پاسے کبڈی پاؤن واسطے آ کبڈی دا چھوٹا سٹار، آ موہرے دیکھ کھلوتا نعیم خان پٹھان، آ موہرے چار تگڑیاں کندھاں کھلوتیاں ای او۔ آ دیکھیں بلے بلے والا ماحول، او ایس ویلے لگا ای او۔ اور عبیداللہ سنگھیڑے نال ہوئی آ ٹکر، پوائنٹ ہو گیا ایس ویلے کہندے ریڈر دے کھاتے۔ اج چاچے بشیر جٹ نے وی پیکج منڈیاں دے وڈے ہی لوائے آ۔ اودھر مدینہ میڈیکل سٹور والا چودھری زین باجوہ کہندا، آپاں چودھری راحت دیول دے نال آں، آپاں وقار جٹ ہوناں نال پیار کرنا۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ کبڈی پاؤن واسطے تر پیا ای او۔ آ موہرے دیکھ تر پیا ایس ویلے ذوالقرنین ڈوگر دا چھوٹا ویرا۔ آ دیکھیں موہرے لگا حافظ زین۔ اکو جیہی جوانی، اکو جیہا زور۔ حاجی راحت محمود دیول من چھڈیا، کبڈی کراتی بھائی وقار دیول ہوناں نے۔ آ بلے بلے۔ اللہ اکبر۔ نمبر کہندے عبداللہ ڈوگر آ، چودھری راحت دیول صاحب ولوں اگے وی 2000 روپیہ، فیر ساڈے واسطے دوواں کمنٹیٹراں لئی 1-1 ہزار روپیہ محبت آئی آ۔ بہت بہت شکریہ۔ چودھری وقار جٹ دے یار ولوں انعام۔ آ گیا ای اسرار خان۔ لے وی میاں اویس دبئی والیا، الماس گھلیا ویکھ لا، اودھر بھرا لائیو جڑیا آ ذوالقرنین ڈوگر۔ آ موہرے کہندے ذوالقرنین ڈوگر، سردار نتیاں والا ڈوگر۔ آ دیکھیں بلے بلے، آ موہرے وی کہندے پٹھان، آ ٹوکا چل گیا ای آ۔ او تاڑی مار دو۔ اور پوائنٹ سردار ذوالقرنین ڈوگر دے کھاتے۔ آ پوائنٹ کہندے کپتان دا، اودھر چودھری رفاق دیول دبئی والا۔ چودھری رفاق دیول دبئی والے ولوں 2000 روپیہ انعام آیا، بہت بہت شکریہ، زندہ باد۔ لو جی منڈے پنڈ دے حاجی سلمان مغل دے 10.5 پوائنٹ تے ذوالقرنین ڈوگر دا ادھا نمبر ودھدا، 11 پوائنٹ۔ جیہڑا تاڑی نہ مارے، اوہنوں 12:30 وجے کھڑک پے جے۔ مارو تاڑی۔ تاڑیاں مار دو اگر کبڈی پسند آئی آ۔ اور کبڈی کمیٹی دا ساریاں دا اسیں شکریہ ادا کردے آں۔ چودھری طلحہ نواب، اوہناں دے نال نال چودھری وقاص، اوہناں دے نال نال چودھری سہیل گجر، اوہناں دے نال نال چودھری سعید خان نیازی صاحب، چودھری سجاد باجوہ، چودھری حاجی ایوب ورک بیٹھا، چودھری وقار دیول، چودھری رفاق دیول صاحب دبئی والے، چودھری زیب جٹ، نال نال ساڈا ویر ہے چودھری راحت دیول صاحب دا بھرا چودھری اشفاق دیول، چودھری وسیم جٹ وی دبئی والا، چودھری عظیم جٹ دبئی والا وی بیٹھا۔ راضی آ واصف، ایہہ توں چنگا جے تسیں میچ دیکھنا، فیر پلیئراں نوں تلواراں ہی پھڑا دینے آں۔ جی آ چودھری راحت، سواد بن چھڈیا اج۔ چودھری اشفاق دیول جی، دنیا راضی آ۔ چودھری بلاول، چودھری یاسم گجر، اودھر کہندے آ عرب فوڈ والے، قلفہ سینٹر والے، آ دیکھ لا کہندے عبدالجبار گجر، عبدالستار گجر ہونی، عدیل گجر لاہور والا۔ ہاں جی، ایدھرلے پاسے چودھری وہاب گجر دی پئی کبڈی، 51 سجادہ والا ایس ویلے وقاص، آ وقاص بسرا تے موہرے وی دیکھیں، آ وقاص بسرا، بلے بلے بلے۔ اور پوائنٹ ایس ویلے استاد شہباز گجر انٹرنیشنل میچ ریفری دا اشارہ کہ پوائنٹ ایس ویلے وقاص بصرہ 51 سجاداں والے شیر دے کھاتے۔ ہاں جی، ایدھرلے پاسے اگلی کبڈی پاؤن واسطے مہراں دا پت، کہندے کبڈی پاؤن واسطے زیب مہر۔ آ موہرے نعیم خان پٹھان، آ موہرے کہندے لگا ایس سمیں بلے بلے۔ آ دیکھیں زیب مہر تے موہرے ایس سمیں بھائی مانی۔ اوئے آہ دیکھ لے فرحان گجر نمبردار، پر نمبر زیب مہر دا۔ آہ منڈے نے 70 ملاں پور دے وچ، 77 ملاں پور دے وچ ایس منڈے نے نا لگاتار کوڈیاں پائیاں، دوسر کوڈی پائی آ زیب مہر نے۔ اور بہت بہت شکریہ چودھری عبدالستار گجر فوجی، ساڈا سابقہ کبڈی کھلاڑی، عرب فوڈ قلفہ سینٹر سلونی جھال والا، بہت شکریہ۔ بھائی بلال مانا، بھائی بلال 134 والے، تہانوں مانا 208 والا سدن ڈیا، سٹیج لاگے آئیں۔ ہاں جی، ایدھرلے پاسے ڈبل ٹچ the اشارہ، بھائی شہباز گجر ریفری دا اشارہ، ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا کہندے ایس سمیں ریڈر دے کھاتے۔ میں ڈبل ٹچ the اشارہ۔ اج عمران ساؤنڈ والے نے وی مزہ نہیں کرا چھڈیا، حالانکہ گھٹے مٹی دی وجہ توں اسیں ڈبے اکو جگہ رکھے، کل کھلار کے لاواں گے، لیکن آواز دوہاں دوہاں پنڈاں تک جاندی آ جی۔ عمران ساؤنڈ، میں کہندا اج چودھری مدثر بینس، چودھری طلحہ دیول جی، طلحہ نواب، بہت بہت شکریہ۔ حاجی ایوب، چودھری عظیم جٹ۔ اوئے توں ساڈے وی پیسے کٹدا کمیٹی کوئی۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤندا ہویا سٹار، آ موہرے نعیم خان پٹھان، آ بلے بلے استاد جی، چس آ گئی او۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے سٹار دے کھاتے۔ نمبر ہو گیا ریڈر دا۔ آ گیا کہندے وہاب گجر۔ اچھا یار، چودھری راحت دیول نے، چودھری وقار جٹ نے جیہڑا مینوں ورقہ دتا نا، اوہدے اتے 500 بندے دا ناں سارے پنڈ دا لکھیا۔ بھائی ساریاں برادریاں دا ہی شکریہ، بہت بہت شکریہ بھائی راحت ولوں، سارے پنڈ دا، ساریاں برادریاں دا، میلہ انتظامیہ۔ ہاں جی، ایدھرلے 51 سجاداں والا شیر اور پوائنٹ the کر گیا وادھا۔ ایس سمیں کہندے اگلی کبڈی پاؤن واسطے تر پیا ای آ موہرے اسرار خان۔ اچھا، دویاں پنڈاں چ جائی دا نا، بندے اپنے پنج چار چودھریاں دے نام لکھ کے دے دیندے آ وی اسیں میلہ کرا رہے آں۔ آ چودھری راحت دیول نے، چودھری وقار جٹ نے، چودھری طاہر جٹ نے، شہباز گجر نے کہیا ساریاں برادریاں دے دو دو بندے لکھے آ تے 2000 بندہ بنیا پیا ای۔ سارے پنڈ دا شکریہ بھائی، میاں اویس دبئی والیا، سارے پنڈ دا ہی شکریہ۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے ریڈر دے کھاتے اور پوائنٹ ہو گیا اسرار پٹھان دے کھاتے۔ اور حاجی ایوب جٹ حال مقیم سعودی والا، چودھری یاسم گجر حال مقیم سعودی والیا، آ لائیو میچ دا نظارہ ویہندے ہوئے اگلی کبڈی پاؤن واسطے ذوالقرنین ڈوگر دا چھوٹا ویرا۔ آ دیکھ موہرے کھلوتا حافظ زین، آ موہرے چار کندھاں تگڑیاں انٹرنیشنل کھلوتیاں۔ آ دیکھیں لگا حافظ زین، اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے، اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے ریڈر دے کھاتے۔ ریڈر کیہڑا سی؟ عبداللہ ڈوگر دا۔ لے وی دلے ڈوگر the number ہو گیا۔ ماشاءاللہ دیکھ توں دنیا۔ لے میاں اویس دبئی بہہ کے اج عرب فوڈ والے جنہاں دا قلفہ بڑا مشہور آ، چودھری عبدالستار گجر جی، بہت بہت شکریہ۔ چودھری میاں عدیل گجر لاہور والا، چودھری عبدالجبار گجر فوجی، آلا فار ماریا ای ٹچ نعیم نوں، نمبر میاں زیب دا۔ اودھر مدینہ میڈیکل سٹور اڈا سلونی چال، چودھری زین باجوہ، داؤد وڑائچ جی کبڈی ویکھ کے آ گیا۔ ایدھرلے پاسے کہندے کبڈی پاؤن واسطے آ گیا وہاب گجر۔ آ موہرے سجاداں والا، 51 سجاداں والا شیر کھلوتا ای۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ آ موہرے دیکھیں چار کندھاں تگڑیاں کھلوتیاں ای او۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ آ ایس ویلے ٹچ ہویا ای او۔ آ مانے دے نال ہویا ای ٹچ۔ آ وہاب تے مانا۔ اور پوائنٹ ایس ویلے ہو گیا استاد محترم وہاب گجر دے کھاتے۔ لے وی کوڈی چنگی آ، میں کہنا اج چودھری راحت دیول دے بھراواں نے بھائی چس پوری بنھی آ۔ چودھری عظیم جٹ کتھے دبئی والا؟ راضی آ بھائی راحت ہوناں تے۔ عابد کتھے آ؟ بیٹھا سی ٹریکٹر تے۔ گجرا سنا، وقار جٹ کہندا آئی چس، آ پا لیا ای لپیٹا۔ اوئے آ انٹرنیشنل کھلاڑی لا گیا ای جپھا عبیداللہ سگھیڑا۔ نمبر عبیداللہ سگھیڑے دا تے کبڈی کدے۔ 14-17، 14.5 تے 17 دا مقابلہ۔ لے وی شانا ڈوگر کہندے جتدا پیا ای۔ ایدھرلے پاسے کہندے کبڈی پاؤن واسطے عبداللہ ڈوگر۔ آ مورے 51 سجاداں والا، آ مورے دیکھ ٹکر ہوئی حافظ زین دے نال عبداللہ ڈوگر۔ آ دیکھیں شانا ڈوگر دبئی والا پکا ساڈا ویر۔ اور پوائنٹ ہو گیا کہندے ایس سمیں عبداللہ دے کھاتے۔ اور بابا سلطان شاہ موتیاں والی سرکار دا گدی نشین سید کاشف شاہ جی، بھائی راحت ولوں، بھائی وقار ولوں بہت بہت thank you ساری میلہ انتظامیہ۔ آ گیا جے ببیر۔ لے وی چودھری رفاق دیول دی کوڈی ویکھیو۔ حاجی ایوب ورک، چودھری وقار دیول دی۔ آ جے ببیر تے نعیم پٹھان۔ آ دیکھ لا چودھری بلاول دیول دی۔ آ وقار دیول، اشفاق دیول دی، نمبر ہو گیا زیب دا۔ اگلی کبڈی پاؤن واسطے وہاب گجر کہندے۔ آ مورے 51 سجاداں والا شیر کھلوتا ای او۔ آ دیکھیں کیہنوں کردا، مورے کھلوتا زین۔ آ مورے کھلوتا کہندے مانا۔ آ دیکھیں علی رضا کھلوتا ای او۔ آ چو ویراں دی تگڑی چین۔ علی رضا نال ہوئی آ ٹکر۔ اور پوائنٹ ہو گیا آ وہاب گجر دے کھاتے۔ آ وہاب گجر نوں جمعہ جمعہ 8 دن ہوئے آ، نکے میچاں سی تے اج منڈے نے 1 سال دے وچ وچ اتلے لیول دے ہر جاپھی نوں ٹچ کر کے نمبر حاصل کیتا۔ جیو وہاب گجر۔ او آ گیا اسرار۔ اوئے او کیہڑا جھوٹے طرح ڈھائی جاندا ای؟ اوئے عبیداللہ سگھیڑا وا۔ ایہہ حاجی سلمان مغل آ، کیہڑا منڈا لپیٹے پاؤ اتے ہی بہہ گیا۔ بندہ مارو اے، بندہ مارو اے۔ نمبر ہو گیا عبیداللہ سگھیڑے دا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ منڈیا۔ What is your problem in this time? ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ ہاں جی، ایدھرلے پاسے آ کبڈی پاؤن واسطے تر پیا ای مورے ڈوگراں دا پت عبداللہ ڈوگر۔ آ دیکھیں سردار ذوالقرنین ڈوگر نتیاں والے دا ویرا۔ اور حاجی راحت دیول دا شکریہ ادا کردے آں اور بھائی وقار دیول دا شکریہ ادا کردے آں اور کمیٹی طرفوں پورے پنڈ دے تعاون دا شکریہ ادا کردے آں۔ چودھری سہیل گجر، چودھری عابد گجر، چودھری یاسم گجر، حال مقیم دبئی والا، پورے پنڈ دا، چودھری سہیل گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ پورے پنڈ دا شکریہ ادا کردے آں۔ چودھری سہیل گجر گراؤنڈ آون تے ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ لے وی کل جیہڑے میچ ہونے نا، جیہڑے جیہڑے تسی ٹیلی ویژناں چ دیکھے آ، اوہ سارے پلیئر کل وی آ رہے آ۔ وڈا میلہ لگنا ای کل 4 وجے۔ آ نعیم خان پٹھان آ ویڑ گیا، ویڑ گیا، لے گیا، کھچ کے لے گیا۔ نہیں، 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 نمبر حاجی سلمان مغل دا۔ لے وی چاچا بشیر جٹ کتھے آ؟ ایدھر آ ریڈرا، تیرے واسطے انعام ای چاچے بشیر جٹ کول۔ ہاں جی، وہاب گجر، اگر توں وی کوڈی کلیئر کریں تے چاچے بشیر جٹ ولوں تیرے واسطے مان سنمان۔ آ مورے حافظ زین کھلوتا ای او، آ مورے وقاص، آ دیکھ 51 سجاداں والا۔ بھائی سہیل گجر، کبڈی دی چس آئی اے تے تاڑی مار دیو۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا وہاب گجر دے کھاتے۔ جا چودھری حاجی راحت دیول، من چھڈیا، سٹار ہی اکٹھے کر تے ای او۔ ایدھر کبڈی پاؤن واسطے زیب مہر تر پیا۔ آ مورے چار کھلوتے او، آ مورے کھلوتا سردار ذوالقرنین ڈوگر۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ ایدھر آ، ایدھر چاچا وہاب ولوں، وہاب گجر جی، ایدھر آ، چاچا بشیر ولوں تیرے واسطے مان سنمان۔ ایدھر آ بھائی وہاب گجر، ایدھر آ۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ۔ آ زیب مہر تے مورے شیر کھلوتا۔ آ دیکھیں زیب مہر۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ زیب مہر دے کھاتے۔ تینوں تنگی ہون ڈئی کوئی؟ او چاچا 1000 1000 توں گھٹ تے دیندا ہی نہیں، پیسے کھلے ملن دے، ساریاں منڈیاں نوں مل رہے آ۔ چودھری رفاق دیول ہوناں نے انعام ساڈے لئی بڑے بھیجے آ، بہت شکریہ۔ لے کے کہندے سواد بنھ دتا ایدھر۔ چودھری راحت دیول صاحب کہندا سارے پنڈ دا بھائی شکریہ چودھری وقار جٹ ولوں، جنہاں نے تاں ریفری دا فیصلہ منو۔ او ریفری کوئی پمپ لاؤن آئے آ؟ ریفری دی سنیا کرو یار، ریفری کیہڑا نلکا لاؤن آئے آ؟ کوئی ریفری اتلے لیول دے ریفری آ۔ کیوں جی جاہد؟ آ پتہ کدوں دا ریفری آ؟ جدوں فوجاں جھنڈاں نال لڑدیاں اودوں دا ہی پرانا ریفری آ۔ اوکے جی، اوکے۔ جے کوئی مسئلہ بندا تے مسیتے لے چلو، وضو کراؤ ایہناں دا۔ ہاں جی، آپاں تے تینوں پتہ سدھیاں گلاں کرن والے دیسی بندے آں۔ جداں سبزیاں دے وچ آلو منافق ترین سبزی آ نا، ہر شے چ فٹ۔ کریلا کوڑا ہوندا، کسے سبزی چ پیندا ای نہیں۔ ایداں ای آ نا؟ جے گوشت قیمہ وی پاؤ، اتوں سل ویٹنے پیندے آ۔ گھیو دے کوئی کول نہیں بہندا جو منہ تے کھریاں کردا۔ بہہ بہہ وچ محفلاں دے گلاں بڑیاں بڑیاں کردا۔ سچا رب بیٹھا اے اتے جو نتھاں پاوے سر پھریاں نوں۔ مکھن چوں وال وانگوں کڈھ دیندا اے جیہڑا اڑیا کردا۔ لو جی، 18.5 پوائنٹ منڈا پنڈ حاجی سلمان دے، 22 پوائنٹ سردار ذوالقرنین ڈوگر دے۔ جی واصف، جا راضی آں۔ چودھری راحت دیول ولوں، چودھری وقار جٹ ولوں، چودھری طاہر جٹ، شہباز گجر ولوں، سارے پنڈ دیاں ساریاں برادریاں دا بہت بہت thank you. کل 4 وجے ایس گراؤنڈ دے وچ رونقاں لگنیاں انشاءاللہ۔ سمندری کبڈی کمیٹی زندہ باد۔ چسکے۔ اچھا یارا، نمکو والے دی وی سنیو۔ چسکے۔ ہائی گائز، السلام علیکم، کی حال چال اے؟ تے اج اسی پے 372، یس کمانڈو، نواں پنڈ سلونے جھال۔ تے ماشاءاللہ بڑا پیار، بڑیاں محبتاں، ساڈا کبڈی دا عشق نواں لاہور۔ تے یس کمانڈو نعرہ ڈاڈھا 228 والا۔ چما گولی۔ مارا نا۔ ماشاءاللہ، اک کبڈی دا 7 لکھ لائک ہو گئے ماشاءاللہ۔ تے ساڈی طرفوں چما گولی، ایل وی you the to, most welcome جی، اینوں خوش آمدید۔ عبدالرحمان کبڈی دا عشق 470، یس کمانڈو تے طاہر بھائی چما گولی۔ صوبہ پنجاب، ضلع فیصل آباد، تحصیل دھانیلہ، بٹے 393، 0341، 6132، 393۔ چسکے۔ کملی دنیا رزق دی 372، یس کمانڈو، نواں پنڈ سلونی جھال، بٹیرے دی بوٹیاں، چبڑ دے گوڈے، سپ دے گوڈے، T Lee Lee Lee, T Lee لی لی۔ ٹھنڈا پانی لاڈے اتے پا، رانا افضل، ٹھنڈا پانی لاڈے اتے پا، سڑ گئی لال بلیاں، جدوں سوواں منجی دے نیڑے ہوواں۔ منجی دے 85 لکھ روپیہ۔ کبڈی شکالیو، ددھ پن کے پی لے کر۔ عبدالرحمان گجر، ددھ پن کے پی لے کر۔ منی نہیں تے توک نہیں، ساڈی گل بہہ کے وی سن لے کر۔ ایل وی you the to چما گولی۔ لائک، شیئر، فالو، کمنٹ دب کے۔ نہ کیتا نا، 50,000 روپے جرمانہ، 85 کلو چبڑ، 75 کلو۔ ایل وی you the to, 3، 4، 8، 9، 10۔ لو جی کبڈی پے گئی آ، منڈا آ گیا عبداللہ ڈوگر۔ لو بئی چودھری وقار جٹ راضی آ۔ لو بئی چودھری راحت دیول جی آ، رش مکائیں ذرا ایتھوں۔ جی او چودھری طاہر بشیر جٹ زندہ باد۔ آ گیا منڈا عبداللہ ڈوگر۔ آ دے وچوں نکلیا، ڈکن دیاں ٹرائیاں دے رہیا منڈا حافظ راجہ زین، راجہ وسیم، سمندری کبڈی کمیٹی۔ لو جی نمبر ہو گیا ریڈر the number Dulle ڈوگر دا۔ آ گیا حاجی سلمان مغل۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے آ گیا حاجی سلمان مغل۔ آ موہرے کہندے پٹھاناں دا پت کھلوتا ای او۔ آ نعیم خان پٹھان۔ آ 2 نمبر توں بندہ نکلیا۔ کہندے دو دا بندہ وی بھیڑا تے دھندا وی۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ آ منڈے نوں تے نہیں پھڑیدا، ایہنوں چارے ای پے جاؤ یار، قابو ای نہیں آیا ہجے تک۔ اوہ آ پھڑیا ای نہیں گیا اج۔ ایہہ آ ذوالقرنین ڈوگر دا چیتا۔ ایہہ منڈے نوں کہندے بھاب گجر۔ اج چودھری راحت دیول جی، اج چودھری وقار جٹ یاراں دا یار راضی آ، نمبر بھاب گجر دا۔ اور چودھری طاہر جٹ اور چودھری ادھر استاد باسا کوچ وی آیا۔ باسا کوچ جی، آئی لو you, زندہ باد۔ آ گیا اسرار خان۔ ایدھرلے پاسے دیکھ، آ اسرار خان پٹھان، آ موہرے کھلوتا ساڈا ویر نعیم خان پٹھان۔ آ دیکھیں کنوں کیتا ٹکر، آ بلے بلے، آ دیکھیں، آ عبیداللہ سنگیرا تے اسرار پٹھان۔ حاجی ایوب جٹ میچ دا لیندے ہوئے سواد۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ آ گیا ای فیر میدان دے وچ کہندے بھورا۔ آہ وی بھورا ای، جے بھورا تے آہ وی بھورا ای۔ چل وی شیرا، ضد کردا اے، نہ نئیں سندا۔ سوہنا اے نا تاں نئیں سندا۔ جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نئیں سندا۔ ضد کردا اے، نہ نئیں سندا۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ریڈر دا۔ ریڈر ایدھر نوں آئیں۔ آ گیا منڈا زیب مہر۔ ہاں جی، استاد محترم، ایہنے بلے بلے کراتی 527 والے ٹورنامنٹ دے وچ۔ آ گیا کہندے زیب مہر، آ موہرے کہندے کھلوتا پٹھاناں دا پت، آ بلے نال ہوئی آ ٹکر، بلے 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 بلے۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ زیب مہر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے عبداللہ تر پیا ای او۔ آ دیکھ۔ آہ منڈا کہندے اج دلہ ڈوگر۔ اچھا، ذوالقرنین ڈوگر تے اک گلوں راضی آں، سارے اپنے علاقے دے منڈے سٹار بنا چھڈے آ۔ علی رضا نوں ماریا ٹچ، نمبر شانہ ڈوگر کینیڈا والا، نمبر شانے ڈوگر دا۔ آ گیا منڈا فیر میدان دے وچ۔ ایہہ کہندے عبداللہ گل چھوٹے میلیاں چوں نکل کے حاجی سلمان مغل، کہندے دھن دھانی کرائی آ منڈے نے۔ آ دلہ گل تے اگوں کیہڑا شیر پھریا لگ گیا۔ آ منڈا جیہڑا کہندے آ نعیم خان پٹھان آ، ایہہ ذوالقرنین ڈوگر دا یار آ، سر پھریا جاپھی آ، گرمی دا جاپھی ای۔ ایہہ بام والے وی نپی جاندا، گریس والے وی نپی جاندا جی۔ اوہ نعیم خان پٹھان، نمبر نعیم خان پٹھان دا۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے بھاب تر پیا۔ آ موہرے نکلیا حافظ زین، آ موہرے بھاب گجر تے حافظ زین۔ آ تگڑی ٹکر، آ اکو جیہا میل۔ اور پوائنٹ ہو گیا کہندے استاد جی بھاب گجر دے کھاتے۔ آ گیا حاجی سلمان مغل، چودھری راحت دیول جی، کبڈی ویکھ کے چودھری وقار جٹ یاراں دا یار، چودھری اشفاق دل جی، میاں اویس دبئی بیٹھا، گھلیا بھرا لائیو جڑیا۔ آ دیکھ لا چودھری عبدالجبار گجر، عرب فوڈ والیا، بلے بلے ہوئی پئی آ۔ اودھر مدینہ میڈیکل سٹور چودھری زین باجوہ، زین باجوہ جی کوڈی ویکھ کے وچوں نکلیا برانڈ۔ حاجی سلمان مغل کہندا، پرے، don't touch me, کیا کرتے ہو، کیوں چھوتے ہو؟ نمبر حاجی دا۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے تر پیا منڈا ایس سمیں۔ عمر گجر کہندے تر پیا کبڈی پاؤن واسطے۔ آ موہرے کھلوتا ای او زین، آ دیکھیں کنوں کردا ٹچ۔ آ موہرے چار کندھاں کھلوتیاں ایس سمیں، بلے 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 بلے۔ آ ایس سمیں لگا ای او۔ آ پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے عمر گجر دا۔ آ واحد کمیٹی آ جیہڑی چودھری راحت دیول ہوناں دی آ، جیہڑی توں پانی پونی والیاں نوں پیسے دیندے۔ پاکستان دی واحد کمیٹی آ، تینوں دساں، میں روز میچ کردا۔ انصاف پسند جیہے بندے آ، سارا پنڈ نال جوڑ کے سرکاراں دا میلہ کراؤندے آ۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ، آ موہرے بلا لگا ہویا ای او، آ بلے بلے، آ بلا ای او، آ رات 2 وجے وی تارے دسدے آ۔ ایہہ منڈے دا نام آ سدھا سردار احسن ڈوگر، پیار نال کہندے ریمبو۔ ذوالقرنین ڈوگر دا چیتا تے کبڈی بالکل برابراں چ جا رہی آ۔ 22-30 دا مقابلہ ڈجکوٹ اتے۔ ذوالقرنین ڈوگر جی، آ منڈا ویکھ۔ آ دیکھ منڈا، آ نیو ونٹر نویں گڈی چھڈی سرداراں نے۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے تر پیا ای او۔ آ زیب مہر کہندے کبڈی پاؤن واسطے تریا آ زیب مہر۔ اس ٹورنامنٹ دیاں بڑیاں مشہوریاں ہوئیاں تے مشہوری تے بندی آ۔ ایہہ کہندے زاہد جٹ ہوناں دی، استاد سلیم سیمی، اس کہندے سمندری کبڈی کمیٹی دی ایہہ مشہوری آ عبدالجبار ہوناں دی، ایہہ استاد شہباز گجر ہوناں دی۔ نمبر زیب مہر دا۔ سمندری کبڈی کمیٹی، بابا ریاض جی، استاد سلیم جی، بہت بہت مبارکاں، میلہ سوہنا کروا چھڈیا سمندری۔ ہاں جی، ایدھر دیکھ عمر گجر تریا ہویا۔ استاد جی دیکھو عمر گجر، استاد سلیم جی توجہ، آ دیکھیں منڈا، آ ویکھ، آ میاں منیب، آ اور پوائنٹ عمر گجر دے کھاتے۔ استاد ریاض چال جی، آہ دیکھ سیٹ تگڑے جوڑے ہوئے آ۔ میں کہندا اج جاج تیرے تے وی راضی آں، سوہنی کمنٹری کردا اج ببر شیر۔ کلے کلے منڈے دا تعارف آ۔ منڈا کہندے 49 دیمبے منڈا پنڈ والے میلے تے بیسٹ ہویا، ناں منڈے دا دلہ گل۔ ایہہ کہندے حاجی سلمان دا پٹھا۔ عبیداللہ سگھیڑے نوں ماریا ٹچ، نمبر ہو گیا دلے گل دا، نمبر دلے گل دا۔ ہاں جی، ایدھر دیکھ کبڈی پاؤن واسطے آہ منڈا فیر ودھیا ہویا اگے ول۔ آہ موہرے کھلوتا میاں نعیم۔ ایس سمیں ٹکر ہوئی آ موہرے موہرے۔ آہ دیکھیں کی بندا۔ بلے بلے بلے، آہ کیہڑا لگ گیا۔ آہ اینی دھوڑ دھمائی چ تے پتا وی نہیں لگدا منڈا کیہڑا ایس سمیں لگا ہویا۔ آہ بلے بلے، آہ جیہڑا وی لگا، تہانوں قسم لگے انعام نہیں دینا تے تاڑیاں مار دیو۔ مارو تاڑی۔ نمبر ہو گیا کہندے سٹاپر دا، نمبر ہو گیا سٹاپر دا۔ تے آ گیا منڈا میدان دے وچ۔ کیہڑا آیا منڈا؟ سرار خان لاکھا سنگے، گوشہ گوشہ، ورکا ورکا۔ لے بئی راضی آں۔ اج چودھری رفاق دل صاحب، اج میاں اویس دبئی بہہ کے آیا چس۔ آہ دے کلیا، میاں منیب نوں ماریا ٹچ تے نمبر دیکھنا پئے گا سرار تے میاں منیب۔ اللہ میری توبہ، بالا ماریا سی، منڈا بچ گیا۔ جلی دس دے کوئی چاہ، برگر، شوارما، پیزا، کوئی چکن پیٹس، رول، کوئی جلفریزی۔ آ گیا منڈا میدان دے وچ۔ آ گیا منڈا ایس سمیں میدان دے وچ چھانی۔ آہ دیکھیں موہرے کھلوتا میاں منیب۔ آہ زین کہندے لگا ایس سمیں۔ استاد انٹرنیشنل کمنٹیٹر رانا یاسر افضل جی، گہگڑواں شکریہ ادا کردے آں۔ چودھری عباس جٹ کوچ جی، تہاڈا وی شکریہ ادا کردے آں۔ چودھری عباس کوچ جی، شکریہ ادا کردے آں۔ اور پوائنٹ ایس سمیں کہندے آہ ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے استاد محترم زیب مہر تر پیا ای او۔ آہ موہرے کہندے پٹھاناں دا پت کھلوتا ای او۔ آہ دیکھیں چار کندھاں تگڑیاں کھلوتیاں ای او۔ آہ دیکھ منڈا زیب مہر، اودھر چودھری اشفاق دل جی آئی چس۔ چودھری راحت دل نے کہیا اسی ایداں ای میچ کراؤنے آ، اسی ایداں ای پنڈ اکٹھا کرنا۔ آہ نکلیا پالی نمبردار فرحان گجر، نمبر زیب مہر دا۔ میں کہندا سواد طاہر جٹ زندہ باد یار۔ بھائی شہباز گجر، راضی آں تیرے تے۔ چودھری وقار جٹ جی زندہ باد۔ اودھر عرب فوڈ والیاں نے کہندے سمندری دے علاقے دے دل جتے آ۔ چودھری عبدالستار گجر، جبار فوجی گجر، اوہ دے عدیل گجر لاہور والا۔ نمبر وہاب دا، نمبر وہاب گجر دا۔ لے بئی وہاب گجر، راضی آں پتر۔ ہاں جی، کتھے آ زبیر ملی، کتھے آ؟ آہ دیکھ لے وہاب گجر 22-22 کوڈیاں پاؤندا تے جپھا نہیں ہوندا۔ اج وی نہیں جپھا ہویا وہاب نوں۔ ایہہ ذوالقرنین ڈوگر دا پیار آ۔ دلہ گل آ گیا۔ ہاں جی، ایدھر دیکھ دلہ گل۔ آہ دلہ گل کہندے ایس سمیں دھن دھن دھن۔ آہ دیکھ لگا ہویا ایس سمیں۔ آہ بلے بلے بلے۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے جافلن دے کھاتے۔ بہت شکریہ جی۔ لو جی، پوائنٹ سن لو، 28 پوائنٹ آ منڈے پنڈ دے، 34 پوائنٹ آ سردار ذوالقرنین ڈوگر دے۔ جیہڑا بندہ تاڑی نہ مارے، اوہنوں اپنے علاقے نال پیار ای نہیں۔ ہاں جی، آہ تاڑیاں مار دیو، قسم لگے تاڑیاں مار دیو۔ اور کل نوں ایسے گراؤنڈ دے وچ وڈا میچ، وڈا کبڈی میلہ ہوئے گا، جیہدے وچ ہونڈا 70 مان سنمان چودھری عثمان جٹ نوں ہوئے گا اور چودھری عثمان جٹ نوں ہونڈا 70 مان سنمان ہوئے۔ ایدھرلے پاسے دیکھ، آہ استاد جی زیب مہر تر پیا۔ ایس زیب مہر نے 527 دے وچ دھن دھن کراتی سی ایس منڈے نے۔ آہ دیکھ موہرے نکلیا ثاقب کونٹا۔ آہ دیکھ 527 والا شیر، آہ پرانا پاپی۔ آہ موہرے وی کہندے زیب مہر آ۔ اور انشاءاللہ، انشاءاللہ میاں محمد ناصر صاحب، چودھری آصف اعوان صاحب، چودھری ذوالفقار جٹ، ایہناں ویراں ولوں کل عثمان جٹ دا موٹر سائیکل دا مان سمان کیتا جا رہیا۔ انشاءاللہ سارے پنجابیاں نے آؤنا۔ میاں ناصر جی، چودھری آصف اعوان، چودھری ذوالفقار جٹ جی، بہت بہت شکریہ، thank you جی۔ اوئے آہ منڈے نوں تے ہتھ ای کوئی نہیں پیندا۔ ایہہ ریت دی بوری ورگا جثہ۔ اور میں دسدا جاواں کہ کل مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب گراؤنڈ دے وچ آؤنی آ۔ آہ دیکھ لے احسن ڈوگر تے اسرار۔ اور انشاءاللہ، انشاءاللہ کل استاد فاروق گجر، عمران بالا جٹ، سپاں والا علیم گجر کل میدان دے وچ شانہ سیال اترے گا۔ کل میدان دے وچ انشاءاللہ حافظ فریاد عطاری، انٹرنیشنل کھلاڑی عمر گجر ہونے، پاکستان the brand face Gujjar, سارے وڈے پلیئر آؤنے ای۔ کل تیاری نال آیو ساری دنیا۔ چودھری راحت دیول کہندا 3 دن وڈی کوڈی کراؤنی آ آپاں۔ انشاءاللہ 3 دن وڈی کوڈی کراؤنی آ۔ کل مزمل بوٹا رائے کنگ کبڈی کلب اور مقابلے واسطے انشاءاللہ، انشاءاللہ حافظ فریاد عطاری کبڈی کلب ہون گے۔ حسن جنو جی، تینوں تالش کاکا بلاؤن ڈیا، یاد کرن ڈیا سٹیج تے آ۔ حسن جنو، حسن جنو ایدھر آ بھائی، وقار بلاؤن ڈیا، تالش بلاؤن ڈیا تینوں۔ حسن جنو سٹیج تے آ۔ ہاں جی، ایدھرلے پاسے زیب مہر استاد جی، آ موہرے لمبرداراں دا کہندا پت، آ دیکھ استاد۔ ایداں ای دوڑ لا لو، چل جو سدھے سلونی جھال۔ آ دیکھ استاد، آ دیکھ۔ ایہہ آ استاد مہران گڈی، ایہہ شوٹر گڈی زیب مہر آ۔ نمبر زیب مہر دا۔ آ گیا نوری، نوری آ گیا، نوری، نوری آ گیا کہندے میدان دے وچ۔ چل وی شیرا پا کبڈی، اوہدے علی رضا چگامیاں دیندا۔ اگے چار جاپھی علی رضا تے نوری۔ اوہ منڈے نے ایداں لبھیٹا پایا ای جیویں خسرا 5000 والا نوٹ لبھیٹدا۔ ویکھ، ویکھ اودھر علی رضا دیاں لگنیاں۔ ایدھر دیکھ علی رضا دیاں لگنیاں۔ اور مانا گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی وقار دا ویر مانا گجر، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اچھا، جیہڑے جیہڑے پلیئر تسیں ٹی ویاں تے دیکھے آ نا، کل مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب تے حافظ فریاد عطاری کبڈی کلب 4 وجے آ رہیا گراؤنڈے۔ لو جی، کل 4 وجے آخری کوڈی آ، دو دو۔ ہاں جی، آخری دو دو کوڈیاں۔ ہاں جی، 37-32 دا مقابلہ جی۔ ڈجکوٹ ستاں نمبراں توں اتے آ جی۔ آ وی لئیں واصف۔ اچھا، چودھری راحت دیول صاحب ولوں، چودھری وقار جٹ، چودھری طاہر جٹ، چودھری شہباز گجر ولوں بھائی سارے پنڈ دا شکریہ۔ کل 4 وجے پاکستان دے وڈے سٹار عبیداللہ راجپوت، نفیس گجر، کلیم اللہ جٹ، علیم گجر اور انشاءاللہ، انشاءاللہ کل میاں ناصر صاحب، چودھری عاصم اعوان، چودھری ذوالفقار جٹ ولوں عثمان جٹ دا موٹر سائیکل نال مان سمان کیتا جائے گا۔ ہاں جی، کل نوں ایسے گراؤنڈ دے وچ عثمان جٹ دا موٹر سائیکل مان سنمان ہونا۔ ایدھرلے پاسے آ دیکھیں، آ موہرے کہندے لمبرداراں دا پت، آ موہرے وی سٹار، بلے بلے۔ اور پوائنٹ ہو گیا ایس ویلے آ جاف لیندے کھاتے۔ آ بھائی ذوالفقار جٹ، چودھری عثمان جٹ دا چاچا، اوہناں ولوں ساڈے واسطے 1000 روپیہ مان سنمان۔ ہاں جی، ایدھرلے پاسے۔ ہاں جی، 528 جٹیانہ تے استاد شہباز علی بندیشہ بی are be metro. کل گراؤنڈ دے وچ وڈے کلب، وڈیاں گلاں، پاکستان دے سارے سٹار آ رہے آ بئی کل۔ لے بئی۔ طیب ٹیپو جتھے وی آ نا، مانا گجر بلاؤن ڈیا، سٹیج لاگے آوے۔ طیب ٹیپو کیہڑا وی آ، بھائی وقار بلاؤن ڈیا تے مانا گجر، طیب ٹیپو جیہڑا وی آ، سانوں تاں پتا کوئی نہیں، ایتھے سٹیج تے آ جے۔ اور کل 372 گابے اور سردار شہزاد اکبر ڈوگر کبڈی کلب وی میدان دے وچ آؤن گے۔ پوائنٹ دسیو جی اک واری بائی واصف، پوائنٹ سن لو جی۔ 35 پوائنٹ منڈا پنڈ حاجی سلمان مغل دے اور 40 پوائنٹ سردار ذوالقرنین ڈوگر کبڈی کلب ڈجکوٹ دے۔ بہت شکریہ واصف جی۔ کل نوں انشاءاللہ 528 جٹیانہ، اکمل سجاد ڈوگر کلب بامقابلہ 372 نواں چک، دوویں ٹیماں۔ اور